اشرف الانبیاء والمرسلین اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا رب زدنی علما رب شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہ قولی رب یسر ولا تعسر وتمم بالخیر کچھ دن پہلے جس کے آنے کا انتظار تھا آ کے وہ مہمان جا رہا ہے کچھ دن پہلے جس کے آنے کا انتظار تھا آ کے وہ مہمان جا رہا ہے لٹا کے بہاراں رمضان جا رہا ہے آنے کا کر کے وعدہ یہ مہمان جا رہا ہے اے رمضان تیرا آنا مبارک تھا اے رمضان تیرا آنا مبارک تھا تو رحمت و بخشش کا خزینہ تھا تو خیر و برکت کا مہینہ تھا تیرے آنے سے بے سکوں کو سکوں ملا ذرا رک جا اتنی جلدی کیوں جا رہا ہے ذرا رک جا اتنی جلدی کیوں جا رہا ہے تیری ہر رات پیاری تیرا ہر دن نرالا تھا تیری ہر رات پیاری تیرا ہر دن نرالا تھا وقت افطاری کا سما کیا خوب اعلیٰ تھا لیلۃ القدر جیسی نیکیاں دے کے تو جا رہا ہے کچھ دن پہلے جس کے آنے کا انتظار تھا آ کے وہ مہمان جا رہا ہے لٹا کے بہاراں رمضان جا رہا ہے آنے کا کر کے وعدہ یہ مہمان جا رہا ہے بخشش مانگی جس نے بخش دیا اس کو میں نے یہ اللہ فرما رہا ہے
بخشش مانگی جس نے بخش دیا اس کو میں نے، یہ اللہ فرما رہا ہے، آنے کا کر کے وعدہ مہمان جا رہا ہے۔ حمد و ثنا، تعریف و توصیف، بڑائی کبریائی اللہ احکم الحاکمین واسطے، لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام الہدا، ساقی کوثر، شافی محشر، میرے اور تساں دے پیارے نبی اللہ رحیم کریم دے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ نے اتنی عظیم مجلس دے اندر بیٹھنے دی توفیق بخشی۔ اللہ اس حاضری نو قبول فرمائے، قیامت والے دن محبوب پیغمبر دے حوض کوثر دی حاضری دا ذریعہ بنائے۔ رب العالمین ہر مسلمان نو ایمان والی، عزت والی، صحت والی، عافیت والی، رزق حلال والی، نرینہ اولاد والی زندگی دی برکت عطا فرمائے۔ جتنے اہل اسلام دنیا تو جا چکے نے، تمام بزرگان دین، اولیاء کرام، محدثین، ائمہ کرام، میرے محبوب پیغمبر دے اہل بیت، میرے محبوب پیغمبر دے پیارے صحابہ، اس مسجد دے نوازی، ساڑھے اباؤ اجداد، والدین، اساتذہ، محلے دار، اللہ ساریاں دی قبرانو اپنی رحمت دا مرکز بنائے، اپنے نور دے نال منور فرمائے۔ پیارے بھائیوں، عزیز ساتھیوں، یقیناً سعادت ہے اللہ رب العالمین سانو ساڑھے بزرگان دی دعوت تے حاضر ہون دا موقع دیندا ہے۔ دلان دی باتاں رب العالمین جاندا ہے۔ مولانا صاحب میرے واسطے انتہائی قابل قدر بزرگ نے، انہاں نو میں اپنے بزرگان دی جگہ سمجھنا، انہاں دی محبت ہے، شکریہ دے لفظ کہہ کے شرمندہ کر دینے، میں اپنی سعادت سمجھنا، خدا نہ خواستہ کسے موقع تے نہ حاضر ہویا جائے تو اس میں اپنی کمزوری جانا گا۔ اللہ رب العالمین تا دیر انہاں نو سلامت رکھے، اللہ رب العالمین اس جماعت دیاں بہاراں تا دیر قائم اور دائم رکھے۔ حضرات، آج دے اس درس دے اندر مجلس دے اثرات دے حوالے دے نال کچھ گزارشات توڑے سامنے پیش کرنیاں نے۔ آج دی مجلس یقیناً اللہ دی رحمت دے نال بڑی پیاری مجلس ہے، جس مجلس دے اندر اللہ دے نورانی فرشتے آن۔ حضرات، جس مجلس دی ایک ایک گھڑی، ایک ایک منٹ، سیکنڈ سالاں دی عبادت دے نالوں زیادہ ہوئے، اس مجلس دی فضیلت نو خود ہی سمجھ لو۔ لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر دی رات 1000 مہینے دی عبادت دے نالوں بہتر ہے۔ 1000 مہینے 83 سال تے 4 مہینے دے نال بندے نے، اینیاں ساڑیاں زندگیاں نہیں۔ 55 سال، 60 سال، 65 سال دے اندر لوگ زندگی دی بازی ہار رہے نے۔ اتنا بڑا اللہ دا انعام، اتنا بڑا پیکج، اتنی بڑی آفر، خوش نصیب نے اللہ رب العالمین جنہاں نو لیلۃ القدر دی عبادت دا موقع بخش دینے۔ بھائیو، عزیز ساتھیو، ایک مزاج بن گیا ہے 27ویں رات دے حوالے دینا، جبکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے آخری حصے دے اندر، تاک راتیں دے اندر لیلۃ القدر تلاش کرو۔
اللہ رب العالمین دا بہت بڑا پیکج ہے، بہت بڑا انعام ہے۔ اللہ اپنے محبوب پیغمبر نو یاد کروا دیں دے، آپ نے فرمایا نا اللہ رب العالمین نے دسیا میں بھول گیا، اللہ یاد کروا دیں دے، اہمیت نہیں رہنے سی۔ اتنا بڑا پیکج 4-5 گھنٹیاں دے بدلے 1000 مہینہ دے نالوں بہتر کتنی ہے اللہ جاندا ہے، کتنی بہتری اللہ رب العالمین دے نال لگاندے نے۔ 1000 مہینہ دے اللہ نے نام لیا تھا، 21ویں جاگو گے، 23ویں جاگو گے، 25ویں، 27ویں، 29ویں محنت دے نال تلاش کرو گے، یہ دی قدر ہوئے گی۔ آپ صلی اللہ علیہ وسلم خود بھی جاگیا کردے سی، اپنے گھر والے نو بھی جگایا کردے سی۔ سعادت ہے جتنا ٹائم جس بھائی دے جس بہن دے حصے دے اندر آئے، غروب آفتاب تو لے کے طلوع فجر تک، حضرات بہت بڑی برکات نے، اللہ دے بہت بڑے انعام نے۔ سید الملائکہ حضرت جبرائیل دے نال فرشتیاں دی جماعت زمین تے آندی ہے، اور عبادت کرنے والیاں نو، اللہ دی رضا تلاش کرنے والیاں نو اللہ دی طرفوں سلامتی پیش کیتی جاندی ہے۔ سعادت منداں نو جس دا جتنا تقوی اور پرہیزگاری ہے اللہ محسوس بھی کروا دیندے نے، ٹھنڈی ہوا دا جھونکا بھی اللہ دکھا دیندے نے۔ تو حضرات یقیناً مجلس بڑی سعادت والی مجلس ہے، اجر دی خاطر بیٹھے ہو، مسائل دے تساں احباب سندے ہی رہندے ہو۔ میں تساں احباب نو جو گزارش کرنی ہے، حضرات اپنی مجلس نو اچھا کر لو، چنگیاں دے لڑ لگیاں چوڑی پھول پہ، مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈل گئے۔ اپنی مجلس دیکھ لو، آج تسی جس مجلس دے اندر تشریف فرماؤ، اللہ دے نورانی فرشتے نیک لوگاں دا ساتھ، دل دی کیفیت بدلی ہوئی ہے، نیکیاں کرن نو دل کردہ ہے، آخرت دی فکر ہے، قرآن دے نال محبت ہے، اللہ دے رستے دے اندر خرچ کرن نو دل کردہ ہے۔ خدا نہ خواستہ اس تو ہٹ کے مجلس شیطان دی ہوئے، اللہ دے رستے دے بجائے انسان ناچ گانے والے دے اوپر بیلا دیندہ ہے، نماز دی پرواہ نہیں کردہ، شراب نوشی دی پرواہ نہیں کردہ۔ اس واسطے حضرات اللہ فرما رہے نے اہل ایمان دے سامنے جس وقت قرآن پڑھیا جاندہ ہے، اللہ دا کلام پیش کیتا جاندہ ہے، انہاں دے دل کانپ جاندے نے، انہاں دیاں آنکھاں چوں آنسو برسنے شروع ہو جاندے نے۔ آئیے میرے بھائیو عزیز ساتھیو، حضرت سعدی رحمت اللہ علیہ ایک دفعہ گزر رہے نے، مٹی دے ذرات دے وچوں خوشبو آ رہی ہے، فرمان لگے ہیں مٹی آج تیرے وچوں کنی خوشبو آ رہی ہے۔ مٹی زبان حال دے نال کہن لگی سعدی میں مٹی تے مٹی ماں، اصل گالے وے آج میں نو پھلاں دی صحبت دا موقع مل گیا ہے، آج میرے اوپر کچھ وقت گلاب دے پھل پہ رہنے، گلاب دے پھلاں دی صحبت ملن دے نال آج میں مٹی دے وچوں بھی خوشبو آ رہی ہے۔ اس واسطے میرے ویر جی، میرے بھائی عزیز ساتھیو، آئیے اپنی مجلس نو قیمتی کر لو۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان اپنے دوست دے دین دے اوپر ہوندہ ہے، اگر کسے دا دین چیک کرنا ہے، اگر کسے دی سوسائٹی چیک کرنی ہے، اے دے دوست نو چیک کر لو۔ ہر بندہ دوسرے بندے نو اپنی طرف مائل کردہ ہے، گلوگار گانے واسطے لوگاں نو اپنی طرف مائل کردہ ہے، قرآن پڑھنے والا لوگاں نو اپنی طرف مائل کردہ ہے۔ ہر مجلس دے اثرات ہوندے نے میرے ویرو، میرے بھائیو، عزیز ساتھیو۔ سلف صالحین جس وقت کسے نویں بندے دا جائزہ لیندے، جس وقت کسے بندے دے نال ملاقات ہوندی، اے دے کولوں پوچھیا کردے سی تیرا دوستانہ ماحول کیسا وے، تیرا کاروبار، تیرے معاملات، تیرا چال چلن کیسا ہے، تیرا بیٹھنا اٹھنا کس جگہ دا ہے۔ انسان دی پہچان ہے انسان دی مجلس،
اس واسطے اللہ فرما رہے نے انمل المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا. جو مومن بندے نے انہاں دے دل اللہ رب العالمین دے کولوں ڈر جاندے نے جس ویلے انہاں دے سامنے اللہ دا کلام پیش کیتا جاندا ہے, جس ویلے انہاں دے سامنے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے. میرے ویرو, میرے بھائیو, عزیز ساتھیو, آؤ اپنی مجلس نو اچھا کر لو, آؤ اپنی سوسائٹی نو اچھا کر لو. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو اچھے دوست دا انتخاب کرو, برے دوستاں دے کولوں بچو. قیامت والے دن انسان نو ڈبل ندامت اس بات تے ہوئے گی, ایک میں بے دین, ایک میں دین تو دور رہا, دوجا میں گندے دوست بنائے. گندے دوستاں دی وجہ دے نال میں اللہ نو ناراض کر کے آ گیا, میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ چھوڑ کے آ گیا. اس واسطے اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دوستی دی مثال اس طرح پیش کی تھی. او لوگو اگر تہاڈا دوست خوشبو والا ہے, اگر تہاڈا دوست عطر فروش ہے, تہاڈے کول آئے گا تانوں خوشبو آئے گی, تسی دے کولوں خوشبو خریدو گے نہیں, جدوں تک کھڑا رہے گا خوشبو آندی رہے گی, اے دے جان تو بعد خوشبو آندی رہے گی. اگر کسے بٹی والے نو, اگر کسے کوئلہ فروش نو دوست بناؤ گے, جدوں تسی اے دے اڈے تے جاؤ گے, بے شک کوئلہ نہیں لینا لیکن دھواں ضرور محسوس کرو گے. چنگاری تواڈے کپڑے نو جلا سکدی ہے, اس جگہ دے اثرات تواڈے کپڑیاں دے اوپر تواڈے چہرے تے آ سکدے نے. اس واسطے بھائیو, عزیز ساتھیو, اے جتنا ماحول بنیا ہے نا, اے مجلس دے اثرات نے. نماز فجر دی مجلس ہے, ظہر دی مجلس ہے, نماز جمعہ دی مجلس ہے. دل اس طرح لگ رہا ہے دھل چکے نے, دل نرم ہو چکے نے. ایسے لوگ جنہوں نے خود نماز دے واسطے دعوت دینا اور انہوں نے بیسیوں ادھر پیش کر دینے, آج درس دا ٹائم مانگ رہے نے, آج پوچھ رہے نے, آج دی تاک رات دے اندر درس کتنے بجے شروع ہوئے گا, قیام کتنے بجے شروع ہوئے گا. بھائیو سوسائٹی دے اثرات نے نا. اس واسطے میرے بھائیو, عزیز ساتھیو, من تشبہ بقوم فہو منہم, جو آدمی جس قوم دی مشابہت کرے گا وہ اے دے نال ہی ہوئے گا. اللہ کسے دے نال زیادتی نہیں کرنگے, اللہ کسے دے نال ظلم نہیں کرنگے. جیدہ بیٹھنا اٹھنا جس طرح دا ہوئے گا, کل قیامت والے دن وہی دا مقدر ہوئے گا. میرے بھائیو, عزیز ساتھیو, ہر جگہ دی مجلس چیک کرو, ہر جگہ اپنا بیٹھنا اٹھنا دیکھو. موت دا کوئی پتہ نہیں ہے. حضرات کس وقت آ جائے, کس جگہ آ جائے. خدا نہ خواستہ گندی سوسائٹی دے اندر موجود ہو, زنا دے اڈے تے موجود ہو, موسیقی دی مجلس تے موجود ہو, تاش دے پھٹے تے موجود ہو, جوئے دی بازی دیکھ رہے ہو, اور اللہ دی طرفوں بلاوا آ جائے, کتے او سوسائٹی, کتے او وقت تواڈے واسطے بری گواہی بن کے جہنم دے اندر جانے دا سبب نہ بن جائے. میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لوگانوں رستیاں دے اوپر بیٹھنے تو روکیا, رستیاں تے نہ بیٹھیا کرو. جس وقت صحابہ کرام نے کہا اللہ دے محبوب پیغمبر جی
رستیاں دے اوپر بیٹھنا رستیاں تو گزرنا ساڈی مجبوری ہے. کوئی اپنے کھیت دے اندر جائے گا, کوئی اپنے کاروبار دی طرف جائے گا, کوئی اپنی دکان کھولے گا. اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر اس طرح کریا کرو, پھر رستیاں دا حق ادا کریا کرو. جس وقت رستیاں تے بیٹھو اپنیاں نظراں جھکا کے رکھیا کرو. رستیاں تے بیٹھو آن جان والیاں نو نیکی دی دعوت دیا کرو, آن جان والیاں نو گناہ تو روکیا کرو. رستیاں دے بھائی بیٹھ کے ٹھنڈے پانی دا انتظام کرو, درخت لگاؤ, رستیاں دے اوپر بیٹھ کے نیکی دی دعوت دیو. بھائی کتنا آسان عمل ہے کہ ایک آدمی آ رہا ہے, تسی رستے دے بیٹھے ہوئے دی شلوار ٹخنیاں تو نیچے ہے, تسی صرف اتنا کہہ دو بھائی ٹخنیاں تو نیچے شلوار رکھنا بہت بڑا گناہ ہے. یہ تو سارے جان دیں نا, ہر جگہ مولوی صاحب دا کم تے نہیں, ہر جگہ مولوی صاحب پہنچ. تسی آپ مسلمان ہو, تسی آپ دیندار ہو, تسی آپ دین دیاں بہت بڑیاں باتاں جان دے ہو. کوئی جھوٹ بول رہا ہے اس نو روک دو, اپنی نظراں جھکا کے رکھو. یہ بھی تو ایک مجلس ہے نا, یہ مجلس بری نہ بن جائے. اپنے گھر دے اندر ہو دیکھو تو آڈا گھر رحمت خانہ ہے یا شیطان دا ڈیرا ہے. اپنے گھر دا جائزہ لو نا بھائی, اپنے گھر دے اندر بیٹھے ہو. اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, عقبہ بن عامر فرماندے نے اللہ دے محبوب جی نجات واسطے کوئی عمل دس دیو. اللہ دے رسول نے ان عمال دے وچوں دسیا, عقبہ اپنے گھر زیادہ ٹائم دیا کر, نیک میاں بیوی دا گھر دے اندر موجود ہونا, بچیاں دی تعلیم و تربیت کرنا, اللہ دا ذکر کرنا, اللہ دی نعمتاں دے اوپر اللہ دا شکر کرنا, کسی چیز دی کمی دی اندر صبر کرنا. یقیناً میرے بھائیو عزیز ساتھیو ایسا گھر اللہ دا رحمت خانہ ہے. تے جتھے شکوے شکایات بھائیاں دے سامنے کچھ اور, لیکن جس وقت اپنے گھر دے اندر بیٹھے اور چینل چل رہا ہے, اپنے گھر دے اندر بیٹھے گانا بجانا چل رہا ہے, اپنے گھر دے اندر محفوظ ہو گیا نا. فرمایا لوگ تہامہ پہاڑ دے برابر نیکیاں لے کے آن گے, لیکن انہاں دی تنہائی پاک نہیں ہوئے گی. انہاں دی تنہائی زیادہ تر اسی محفوظ کتنے ہونے ہیں, اپنے گھر دے اندر ہونے ہیں, اپنی چار دیواری دے اندر ہونے ہیں. باہر نکل لگیا اپنی انسان پوزیشن سنبھال دے, دیکھو بھائی پتہ نہیں کون آیا ہوئے گا, ٹوپی رومال اپنی پوزیشن دیکھ کے باہر آندا ہے, لیکن اپنے گھر دے اندر کس طرح بیٹھا ہے. اپنے گھر دے اندر بیٹھنے والی حالت دے اوپر رحمان راضی ہے یا شیطان راضی ہے. اپنے گھر دے اندر اپنے موبائل کا استعمال کس طرح دا ہے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العالمین ایسے گھر دی اوپر رحمت فرمائے, ایسے میاں بیوی دی اوپر رحمت فرمائے جو اللہ رب العالمین دے عبادت گزارنے. رات دے وقت میاں دی آنکھ کھلی, بڑے پیار اور محبت دے نال محبت والے پانی دے چھینٹے مار کے اپنی اہلیاں نو اٹھا رہا ہے. اٹھ اللہ والیے, جس اللہ نے آپا نو گھر دیتا, جس اللہ نے شام نو کھانا کھلایا, جس اللہ نے سکون دی نیند دیتی, آؤ اس اللہ دے سامنے کھڑے ہو کے نماز تہجد ادا کر کے اللہ دا شکر ادا کریے. اگر بیوی نو پہلے آنکھ کھل گئی اپنے خامد نو اٹھا رہی ہے, تو اللہ دے رسول نے فرمایا اللہ اس جوڑے تے رحمت فرمائے. چیک کرو بھائی اپنے گھر نو, ساڈا گھر کس قسم دا ہے. ساڈے گھر دے اندر نیکیاں دا ماحول ہے, ساڈے گھر دے اندر برائی دا ماحول ہے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وقت تک تے کوئی بندہ مومن ہو ہی نہیں سکتا جب تک اللہ اور دے رسول دے نال دنیا دی ہر چیز دے نالوں بڑھ کے پیار اور محبت نہیں کردا. ساریاں محبتاں, او جی میں نماز تو لیٹ ہو گیا, اے مجبوری آ گئی. او جی ویاہ شادی تے گانے بجانے دا جڑا نا جو مسئلہ تے مینوں بھی پتا سی, جاندا تے میں بھی سی, بس مجبور ہو گیا. اللہ دی محبت غالب آئی,
کہ شیطان دی محبت غالب آئی، بھائی اس وقت تک تے مومن ہی نہیں ہو سکتے جب تک تسی تین باتاں دے اندر اپنے آپ کو چیک نہ کر لو۔ اللہ رسول دی محبت، دنیا اور دنیا دے اندر جس چیز دے نال محبت کیتی جا سکتی ہے یہ دے نالوں زیادہ ہے کہ کم؟ تہاڈی دوستی، تہاڈا بیٹھنا اٹھنا، رشتہ داری دا جھکاؤ، میل جول، محلے داری اللہ واسطے ہے یا ذاتی مفاد دے واسطے؟ تسی کفر دے اندر جانا، اللہ دی نافرمانی کرنا اس طرح برا سمجھ دیو کہ جس طرح اپنے آپ نے آگ دے حوالے کرنا برا سمجھ دیو۔ اگر بھائی دنیا اور دی ہر چیز دے نالوں بڑھ کے، دنیا دے ہر رشتے دے نالوں بڑھ کے تو انو اللہ دی اور دے رسول دی محبت عزیز ہے، تہاڈی دوستی، تہاڈی رشتہ داری دین دے اوپر قائم ہے، اللہ دی نافرمانی نو، کفر نو تسی اس طرح ہی برا جان دے ہو جس طرح آگ دے اندر جانا برا سمجھ دے ہو۔ خوش ہو جاؤ تسی ایمان والے ہو، خوش ہو جاؤ تسی مسلمان ہو، اگر نہیں تو پھر اپنی فکر کرو۔ اگر بھائیو، عزیز ساتھیو، تہاڈا ملنا جلنا، تہاڈی محبت رشتہ داراں دے نال اللہ واسطے ہے، کسے دے نال عداوت اللہ واسطے ہے، اگر تسی کسے نو کوئی فائدہ پہنچا رہے ہو اللہ واسطے، اگر کسے تو کوئی فائدہ روک رہے ہو اللہ واسطے، تو بھائی تسی مسلمان ہو، تسی مومن ہو۔ اگر ذاتی معاملات نے تو پھر محترم بھائیو، عزیز ساتھیو، فکر کرو۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، حضرات قیامت والے دن شرمندگی، قیامت والے دن ندامت نہ ہو کہ انسان اپنے ہاتھ چبائے، اپنے آپ نو تھپڑ مارے اور انسان کہے کہ میں فلان دوست نہ بنانا، فلان بیلی دی وجہ دے نال۔ بھائیو دوستان دی وجہ دے نال دیکھیا باپ بڑا نیک ہے، گندے دوستان دی وجہ دے نال گندی جگہ بیٹھنا اٹھنا ہویا، زمینہ بک گئیاں، شراب دا عادی ہو گیا، چرسی بھنگیاں دا دوست بنیا، حالت بدتر تو بدتر ہو گئی۔ اور بھائیو دینداران دے قریب آندہ گیا، تقوی اور پرہیزگاری دے قریب آندہ گیا، لوگ حیران ہوندے نے، یار دو تین نسلہ پہلے انہاں دے حالات کیسے سی، آج حالات کیسے نے؟ تو محترم بھائیو، عزیز ساتھیو، دروس تے تساں احباب سندے سناندے رہندے ہو، تو میری گزارش ہے اپنی اس قیمتی مجلس دے اثرات ختم نہ کر دینا، اپنی اس مجلس دے نال جڑ کے رہنا۔ اللہ رب العالمین نے رمضان المبارک دے مہینے دے اندر جو موقع دیتا ہے نا، اللہ رب العالمین نے جو سعادت دیتی ہے نیک لوگاں دے ساتھ دی، دل نو تسکین ملی ہے، روح نو سکون ملیا ہے۔ حضرات اس مجلس نو چھوڑ نہ دینا، اتقاف دی سعادت حاصل کر کے، لیلۃ القدر دا قیام کر کے، 1 2 3 4 قرآن پاک دی تکمیل کر کے، گرمی دے اندر قیمتی روزہ رکھ کے، عید والے دن ضرور سوچنا، خدا نہ خواستہ اگر ظہر دی نماز دے وقت آگا پیچھا ہوئے تو پھر اپنی مجلس دے اثرات ضرور چیک کرنا۔ میرے اوپر گندی مجلس دے اثرات تے نہیں غالب آ رہے، میں کل کن لوگاں دا ساتھی سی، میں 29ویں روزے دی شام کن لوگاں دے نال مل کے نماز مغرب پڑھی سی۔ او یار اتنی نیکیاں کما لیاں، 70 گنا 700 گنا، اس تو بھی زیادہ اجر، کچھ فریشمنٹ بھی ہونی چاہیے ہے۔ بھائیو کرو فریشمنٹ، ہنسو کھیلو، جائز ہلکا پھلکا مذاق، سیدھا مذاق۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالیٰ نے بلایا کرتے تھی، ایک دفعہ اللہ دے رسول نے فرمایا 2 کانوں والے میری بات سن۔ سارے صحابہ مسکرا پہ دیکھیا، جس وقت حقیقت نو پہنچے کہ واقعتاً کان تے سارے دے 2 نے،
کان تے سارے دے دو نے. صحابہ مسکرا بھی پے, فریشمنٹ بھی ہو گئی. آج تیری میری فریشمنٹ کیسی ہے؟ آج جھوٹ دی بنیاد تے اسی لوگاں نو ہنسان دی کوشش کرنے آ, ادھر دی ادھر, ادھر دی ادھر. تے بھائیو پتہ کی ہے اس مجلس دے اثرات کیسے نے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس آدمی نے کسے نو ہنسان واسطے گپ چھڈی ہلاک ہو گیا. ہلاک ہو گیا. ایک دفعہ دو دفعہ نہیں, 3 دفعہ اللہ دے رسول نے فرمایا بندہ ہلاک ہو گیا. حضرات جھوٹیاں گپاں چھڈو گے اس مجلس دے اندر, دل دے اندر اللہ دے ذکر دی بے رغبتی, دل دے اندر دین تو دوری پیدا ہوئے گی. بھائیو بات کر دو, چھوٹی جی بات کر دو, اچھی بات کر دو. اللہ رب العالمین تواڈی مجلس نو کتنا اعزاز بخشدا ہے. میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ فرماندے نے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. میرے بندے تو مینوں یاد کر, اللہ فرماندے نے میں تینوں یاد کراں گا. میرے بندے جے کلا بیٹھ کے اللہ دا ذکر کریں گا, اللہ فرماندے نے میں بھی تینوں کلا بیٹھ کے یاد کراں گا. میرے بندے جے تو اپنے دوستان دے اندر بیٹھ کے یاد کریں گا, میں ملائکہ دی مجلس دے اندر بیٹھ کے تینوں یاد کراں گا. کتنی پیاری مجلس ہے, دوستان دے اندر بیٹھ کے. صحابہ ایک دوسرے نو بلا لیا کرتے سی, آؤ بھائی کوئی فکر والی باتاں کریے, کتے اپنے تے دنیا تے نہیں غالب آ گئی, کتے کوئی دین تو بے رغبتی تے نہیں پیدا ہو گئی. محترم بھائیو مجلس دے اثرات نے نا حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ نے چیک کیتے. جس وقت باہر بازار دے اندر گئے, مسجد والی صحبت, مسجد والی مجلس دے اثرات قائم نہ رہے. صحابی رسول کہہ رہے میں منافق ہو گیا, منافق ہو گیا. کون ہے بھائی؟ اللہ دے رسول دی مجلس دا بندہ ہے, حزب اللہ دا فرد ہے. اولئک هم المفلحون لوگاں دے اندر شامل ہے, رضی اللہ عنہم ورضوا عنہ دا حصہ ہے. لیکن اپنی مجلس نو چیک کیتا ہے, باہر کھڑے ہو کے کہ میں مسجد اندر بیٹھا سے اس وقت کچھ کیفیت اور سی, جس وقت اللہ دے رسول دی مجلس کے اندر بیٹھے سے اس وقت کچھ کیفیت اور سی. صحابہ کرام آہستہ آہستہ جمع ہو رہے ہیں, بھائی خیر ہے تو صحابی رسول ہے, تو اللہ دے رسول دا بڑا پیارا ساتھی ہے. فرما رہے ہیں ساتھیو بات اس طرح ہے, جس وقت اللہ دے رسول دے کولے بیٹھنے آ مجلس دے اثرات کچھ اور ہوندے نے, اس وقت ساڈا مزاج کچھ اور ہوندا ہے. اس وقت اسی اس طرح ہے کہ جہنم نو آنکھاں دے نال دیکھ رہے ہیں, اس وقت جنت دی چاہت بڑی بڑھ رہی ہوندی ہے, اس وقت یقین دی کیفیت کچھ اور ہوندی ہے. تے جس وقت اسی باہر نکلنے ہیں, میں باہر نکلنے ہیں, وہ کیفیت نہیں ہے. ایک صحابی کہہ رہے تھے حالت میری بھی ہے, دوسرا کہہ رہے تھے میری بھی ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کولے آئے, فرمایا ساتھیو صحابیو اگر مسجد والی اگر اس مجلس نو ہمیشہ واسطے برقرار رکھو تسی تے اتنے عظیم ہو جاؤ آسمان دے ملائکہ تواڈے چلدے پھردے نال مسافے کرن. اپنی مجلس نو قیمتی بناؤ, اپنی مجلس نو اچھا بناؤ. تو محترم بھائیو یقیناً بڑا ماحول بنیا ہویا سی, ماحول آہستہ آہستہ اختتام دی طرف جا رہا ہے. کتنے لوگوں نے پچھلے جمعے مذاق دے نال کیا, لو جی ساڈا سال دا سمجھ لو, مہینے دا سمجھ لو, ساڈے جمعے پورے ہو گئے. کتنے لوگ عید مل کے مولانا صاحب نو کہنے گے مولانا صاحب ساڈے تے راضی رہا جے. بھائیو عزیز ساتھیو زندگی دا کوئی پتہ نہیں ہے. اپنی زندگی دے اندر اپنی آخری مجلس اچھی کر لو. 63 سال دی زندگی ہے, 70 سال دی زندگی ہے, جتنی بھی لمبی زندگی ہے, اللہ دے کولوں آخری گھڑیاں چنگیاں مانگ لو, کیونکہ آخری گھڑیاں تہاڈی گواہ ہون گیاں. جس حالت دے اندر دنیا تو جاؤ گے اللہ اس حالت دے اندر اٹھا لے گا. اللہ کولوں ان نیک لوگاں دی مجلس دا ساتھ مانگ لو, اللہ کولوں ان لوگاں دی مجلس دا ساتھ مانگ لو جو لوگ تہاڈی وفات تو بعد کہن زور تے ساڈے نال پڑھ کے گیا ہے. اللہ کولوں ان لوگاں دی مجلس دا ساتھ مانگ لو
جو لوگ کہن ساڈے نال اعتکاف کیتا سی اللہ کو ان لوگوں دی مجلس دا ساتھ منگ لو جو کہن ساری نماز تراویح ادا کیتی ہے اللہ کو ان لوگوں دی مجلس دا ساتھ منگ لو جو تواڈے جان تو بعد تواڈی نیکی دی گواہی دین بھائیو عزیز ساتھیو اللہ رب العالمین دے کولو دعا ہے جن بھائیاں نے جن بزرگاں نے بچیاں نے اور میری عزت والی روحانی ماما اور بہنہ نے رمضان المبارک دندر جو محنت کیتی ہے اللہ اس محنت نو قبول فرما کے نجات دا ذریعہ بنائی حضرات یقیناً ہر چھوٹی بڑی نیکی دے واسطے محنت دی ضرورت اور یہ اللہ دا احسان ہے جن گھران دے اندر آج 26ویں سحری افطاری ہوئی ہے نا ان گھران پر اللہ دا انعام ہے ایسے آبادیاں دے اندر میں اپنی آبادیاں دے کچھ لوگاں دا ذکر کراں کہ پتہ ہی نہیں ہے کہ رمضان ہے انہاں نے سحری دا سامان ہی دیکھا انہاں نے افطاری دا دسترخوان نہیں دیکھا بھائیو کچھ کرنا پائے گا کچھ محنت کرنی پائے گی ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں حضرات تھوڑا پیکج ہے تھوڑا رب العالمین دا انعام ہے 2 سیزن اکٹھے ہوئے دنیا دے سیزن دے واسطے تساں نے کیا سیزن آ گیا ہے دکاندار بھائی گھبرانا پریشان نہ ہو تیرا پچھلا کھاتا بھی صاف کر دیواں گے ایڈوانس بھی جمع کرا دیواں گے نقد لینا شروع کر دیواں گے آس امید لگائی ہے شادی بیاہ دے خرچے دی تکمیل دا سوچیا ہے لیکن بھائیو جنہیں سال دی نمازہ نہیں پڑھیاں سال دے جمعے نہیں پڑھے سال بھر قرآن دی تلاوت نہیں کی تھی اللہ رب العالمین دی اتنی بڑی آفر کہ جس نے رمضان المبارک نو امام دی حالت دے نال پایا اللہ دی زندگی دے گناہ معاف کر دیں نے اللہ رب العالمین دی طرف اتنی بڑی آفر جس نے لیلۃ القدر دا قیام امام دی حالت دے نال کیتا اللہ دے سارے گناہاں دے معافی دا کلم پھیر دیں نے اس سیزن تو فائدہ کون اٹھائے گا اس سیزن تو مستفید کون ہوئے گا اللہ رب العالمین کو دعا ہے جن بھائیاں نے جن بہناں نے جن بزرگاں نے اس سیزن تو فائدہ اٹھایا ہے اللہ رب العالمین انہاں دے اعمال قبول فرما کے نجات دا ذریعہ بنائے جو کچھ کہا سنا ہے اللہ رب العالمین عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ مولانا صاحب دی جماعت نو دن دگنی رات چگنی اللہ رب العالمین خیر و برکات عطا فرمائے اللہ رب العالمین دین دے اس گلشن نو اپنی رحمت دے نال ہمیشہ آباد رکھے اللہ دے خرچے اپنے خزانہ غیب تو پورے فرمائے اس مسجد نو آباد کرنے والے اندے اللہ گھر آباد فرمائے جو لوگ اس مسجد نو آباد کر رہے ہیں انہاں دے فوت شدہ بزرگان دے واسطے اللہ انہاں دی نیکیاں نو بہترین صدقہ جاریہ بنائے ایک چھوٹا جا اعلان ہے ساڑھے گجانی دے نزدیک بھائی فضل الرحمن بلوچ صاحب نے انہاں نے قرآن محل بنایا ہے قرآن کریم دے پرانے نسخے پھٹے پرانے قرآن نو ایک جگہ جمع کرنے واسطے انہاں نے اپنے ادارے دندر ایک کمرہ وقف کیتا ہے کہنے لگے میں 1-2 جگہ دیکھا کہ لوگاں نے قبرستان دے اندر تھیلے دفن کرتے قبر کشائی کرنے لگے تو پھر اے اوراق باہر نکل آئے تو کہنے لگے دل دے اندر سوچ آئی کہ کوئی اضافی نیکی کرنی چاہی دی ہے تو بھائیو انہوں نے ایک اپنا کمرہ وقف کیتا ہے گھر ہم دے اندر قرآن پاک پھٹے پرانے موجود ہون مسجد مدرسیاں دے اندر موجود ہون خود پہنچا سکو زیادہ ہون تھیلیاں دی شکل دے اندر تو اللہ نے انہوں نے جذبہ دیتا ہے کہنا کہ اسی خود رسیو کر لواں گے تو پھر انشاءاللہ اگلا انہوں دا قدم ہے کہ جس جگہ تو اسی پرانے قرآن لے کے جایا کریں گے اسی تلاوت واسطے نئے قرآن بھی دیا کریں گے تو اگر اس جگہ تے کوئی پرانے پھٹے قرآن پاک ہون تو انہوں دی اس خدمت تو فائدہ اٹھاؤ اور اللہ رب العالمین انہوں دی اس نیکی نو بھی قبول فرمائے اللہ تواڈی نیکیاں نو بھی قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انکا عفو تحب العفو فاعف عنا
اللہم انا نسألک الہدی والتقی والعفاف والغنی اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک یا مصرف القلوب صرف قلوبنا علی طاعتک اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللهم من احییته منا فاحیه علی الاسلام ومن توفیته منا فتوفه علی الایمان۔ میرے رحیم اللہ، میرے کریم اللہ، میرے عظیم اللہ، ساڑھے سب دے چھوٹے بڑے گناہ معاف فرما دے اللہ، ساڑھی چھوٹی بڑی نیکیاں قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے اللہ، آپ چھوٹے بڑے بیمارانو شفا کاملہ عاجلہ عطا فرما دے، تمام روحانی جسمانی بیماریاں دور فرما دے مولا کریم۔ جتنے عزیز و اقارب مسلمان بہن بھائی دنیا تو چلے گئے اللہ، انہوں معاف فرما دے اللہ، فوت شدہ مسلمانہ دی قبرانو جنت دے باغاں چو باغ بنا دے میرے مولا، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما دے اللہ، کرونا جیسی وبا دا خاتمہ فرما دے اللہ، اس وبا نے دین دنیا نو متاثر کر کے رکھ دیتا ہے اللہ، ادا خاتمہ فرما دے اللہ، اپنے بندیاں نال صلح کر لے اللہ، اس وبا دے اندر تیری اجتماعی ناراضگی نظر آ رہی ہے اللہ، اپنے بندیاں نال صلح کر لے اللہ، اپنے بندیاں نو سچی توبہ دی توفیق دے دے اللہ، اپنے بندیاں دے گناہ معاف فرما دے اللہ، کرونا دا عذاب دنیا تو ختم فرما دے، کرونا جیسی اور موذی مرضاں دا خاتمہ فرما دے اللہ، اپنی رحمت دا معاملہ فرما اللہ، زندگی دے اندر رمضان المبارک نصیب فرمایا اللہ، تیرا بڑا ہی احسان ہے اللہ، کوشش کیتی ہے اللہ، ساری کوششاں نو قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ، زندگی دے اندر بار بار رمضان المبارک دیاں گھڑیاں نصیب فرما اللہ، تیرے بندیاں نے تیری بندیاں نے رمضان المبارک دے اندر جو محنت کیتی، قیام کیتا، روزہ رکھیا اللہ، ساریاں چھوٹیاں بڑیاں نیکیاں قبول فرما اللہ، تیرے بندیاں نے اعتکاف کیتا اللہ، رمضان المبارک دے اندر اپنا مال خرچ کیتا اللہ، چھوٹی بڑی ساریاں نیکیاں قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ، تیرے جو بندے تیرے اس گھر نو آباد کر دینے اللہ، تو انہاں دے گھر آباد فرما محترم مولانا صاحب دے بچیاں مولانا صاحب دی جماعت دی محنتاں نو قبول فرما اللہ، رہندی دنیا تک اپنے اس گھر نو قائم دائم رکھی اللہ، اس گھر دی خدمت کرنے والیاں دے واسطے اس گھر دی خدمت نو نجات دا ذریعہ بنا دی، صدقہ جاریہ بنا دی اللہ، اس علاقے دی نسلاں اور فصلاں دے اندر برکت فرما دے اللہ، اس علاقے دی نسلاں اور فصلاں دے اندر برکت فرما دے اللہ، خیر عطا فرما، شر دے کولوں محفوظ فرما دے اللہ، ملک پاکستان دی حفاظت فرما اللہ، پاکستان نو اندرونی بیرونی خطریاں دے کولوں محفوظ فرما اللہ، پاکستان نو اندرونی بیرونی خطریاں دے کولوں محفوظ فرما اللہ، اپنے بے روزگار بندیاں دے واسطے عزت والی روزی دے دروازے کھول دے اللہ، اپنے مقروض بندیاں دے قرضیاں دے بوجھ دور فرما دے اللہ کریم، بے اولاداں نو نیک صالح اولاد دی برکت عطا فرما دے اللہ، جو صاحب اولاد نے انہاں دی اولاد نو والدین دا فرما بردار بنا دے اللہ، جن ویراں نو بیٹیاں دتیاں نے نیک بیٹے بھی عطا فرما دے اللہ، جن بھائیاں نو بیٹیاں دتیاں نے اللہ نیک بیٹے بھی عطا فرما دے، جوان رشتیاں دے واسطے جوان بچیاں دے واسطے چنگے رشتیاں دے اسباب پیدا فرما دے، اچھے رشتیاں دے سبب جوڑ دے اللہ، سانو تیرے کولوں مانگنے دا طریقہ سلیقہ نہیں آندا اللہ، سی کمزور ہاں جلد باز ہاں اللہ، تو اپنی رحمت دے نال سانو خیر عطا فرما دے اللہ، تیرے محبوب پیغمبر نے تیرے کولوں جس خیر دا سوال کیتا ہے اللہ، اسی بھی اس خیر دے سوالیاں اللہ، سانو اس خیر دا حصہ عطا فرما دے اللہ، تیرے محبوب پیغمبر نے جس شر دے کولوں پناہ منگی ہے اللہ، اسی بھی اس شر دے کولوں پناہ مانگنے ہاں اللہ، سانو شر دے کولوں محفوظ فرما دے اللہ، سانو جب تک زندہ رکھیں یا اللہ دین اسلام دے اوپر زندہ رکھنا اللہ، جس وقت موت آئے اللہ ایمان دی بہترین حالت نصیب فرمانا اللہ، اہل ایمان رمضان المبارک دے اندر جس طرح چنگیاں چنگیاں نیک مجلساں نصیب فرمائیاں اللہ، ساری زندگی اس طرح دی مجلساں دا ساتھ نصیب فرمانا، آخری دم تک اس طرح دی مجلساں دا ساتھ نصیب فرمانا، ساڑھے جانے تو بعد نیک مجلساں دی گواہیاں ساڑھے حق دے اندر قبول فرمانا آمین۔
آمین اللہم ربنا آمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.